امام علی مقام دے لشکر اندر حضرت حراگے یہ نعرہ لگا کر اور لشکر شام سے نکلا، یہ نعرہ لگا کر اور لشکر شام سے نکلا، یوں نکلتے گئے جہنم سے خدا والے مصطفیٰ والے امام دے لشکر دے اندر آگے اور قافلہ چلتا پہ آئے میدان کربلا بل جنہوں دو محرم الحرام نو زمین کربلا آئیے مٹی دے کے فرمایا پہچان گیا ایو آخری حرام گائے خیمے لگا دیو وہاں زمین کربلا تیرے مختہ تو قربان جاؤ اتھے مالا دی دے ساتھ پتر دفن ہوئے اور دھرتی کربلا دی جنہوں جان گا کوئی نہیں سی امام نے قدم رکھی ہے مدینہ سرزمین کربلا نو دوسرا مدینہ بنا دیتا ہے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا کربلا کے ہر ذرے کو نجف کا مدینہ بنا دیا حسین تو نے مرنے کو جینا بنا دیا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امام دا میدان کربلا دے اندر خیمے لگے امام خیمے ازن ہو گئے ساتھ محرم الحرام تک یزید دا لشکر سے لشکر آ رہے بیعت دا اشرار کر رہے ہیں حسین یزید دی بیعت کر لو فرمایا میں یزید دی بیعت نہیں کراں گا اگر بیعت کرنی ہوگی نانے دا شہر نہ چھڑ جاؤ میں بیعت نہیں کراں گا اور نہ کیا پانی بند کر دیو اگر بیعت نہیں کر دو حسین تے پانی بند کر دیو مسلمان ذرا سوچتا جائی کنہ دیو پر پانی بند کیتا گیا نازل جنان دے کر قرآن ہویا نازل جنان دے کر قرآن ہویا تے جبریل آوے دربان بن کے باپ جنان دا ہر میدان اندر لڑدا رہیا سی کل ایمان بن کے ماں جنہ دی جنت خاتون آوے نانا عرش کے جائے مہمان بن کے باغ دین دا گون بیران لگیا کربلا آگے نگہبان بن کے بلاخر 7 گزر گئی 8 بھی گزر گئی ہے 9 بھی گزر گئی ہے رات 10ویں آ گئی ہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے فرمایا بیٹا علی اکبر جی ابو جان حکم ہوئے بیٹا ذرا ساتھیاں مخیمے دے اندر بولاؤ خطبہ دینا چاہنا گل کرنا چاہنا تمام ساتھیاں کو خیمے دے اندر جمع کر لیا گیا ہے فرمایا ساتھیوں مدینے دی پاک زمین تو لے کے ریگستان کربلا تک حسین لذا دیتا ہے میں راضیاں پلٹ جاؤ واپس چلے جاؤ میں نہیں چاہتا میری وجہ تو بڑے بچے یتیم ہو جان بیویاں بیوہ ہو جان واپس چلے جاؤ بیٹا علی اکبر چراغ بند کر دے کوئی جان دے اندر شرمندگی محسوس نہ کرے مسلمان جدو بندے تے مشکل وقت ہوئے وہ کہندے اور سنگی آ جان اور دوست آ جان اللہ دا بندہ کوئی نہیں ادھر 72 دے لشکر دا امیر چراغ گل کروا کے کہندے جنہیں جانا ہے واپس چلا جائے میں راضی ہوں ادھر 22,000 دا لشکر ہے یزید دی فوج دا ابن کثیر لکھیا ہے 22,000 نے انہاں دا امیر خط پیا لکھ دے ابن زیاد نو کہ دستے اور بھیج دے دستے اور بھیج دے 22,000 دے امیر دیاں ٹنگاں پیاں کردیاں ادھر 72 دا امیر چراغ بجھا کے کہندا ہے میں راضی ہوں جس نے جانا جا سکتا ہے پلٹ جاؤ چلے جاؤ میں راضی ہوں ایک ہی وجہ ہے میرے رسول دی دعا دا اثر ہے فرمایا دیئے میں اکثر اپنی سرداری دے دیئے ابو جان میرے حسین نو کی دیتا ہے فرمایا بیٹی فاطمہ حسین نو میں اپنی شجاعت دے دیتی ہے اپنی دلیری دے دیتی ہے اے نبی پاک دی شجاعت ہے کہ میدان کربلا آئے 10 محرم دی رات ہے چراغ بجھا کے امام کہندا چلے جاؤ
میں راضی ہوں، پلٹ جاؤ واپس چلے جاؤ۔ جدوں چراغ جلائے گے ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں لے آؤ۔ بڑا صحابی رسول حبیب ابن مظاہر ہاتھ بن کے کہندا ہے حسین میں صحابی رسول ہاں، اگر آج چلیں گے حضور دی بارگاہ دے اندر کی جواب دیاں گے؟ اسی نہیں واپس جانا، نہ میں جانا ہے نہ ساتھیاں نے واپس جانا ہے۔ انہاں دسیا وفا کس چیز دا نام ہے، محبت کس چیز دا نام ہے۔ گلاں نال تے ہر کوئی لائی پھردا، گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اکھیاں نے، گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اکھیاں نے۔ اصغر ہتھاں دے وچ کوہاں دینا، نالے باغی کٹوانیاں اکھیاں نے، دائم اکبر جوان دی لاش تے انجو نہ بگانیاں اکھیاں نے۔ 10 محرم الحرام دی رات ہے، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امام نے عبادت کر دیا، اللہ اللہ کر دیا، اے پاک رات گزاریے، فجر دی نماز تہجد تو بعد باجماعت ادا کی دیئے، دن چڑھ رہے امام نے یزیدی للکار دیں اور حسین مقابلے دے اندر آؤ۔ امام نے جان دا ارادہ کی دے، ساتھیاں روکیا، امام ساڑھے ہوندے تسی جاؤ، یہ نہیں ہو سکتا، اسی نواز رسول نہیں جان دے آنگے جب تک اسی دیندہ ایک ہی کر کے ساتھی جا رہے ہیں، جامع شہادت نوش کر رہے ہیں۔ امام لاشے چک رہے لنے پڑھ رہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ساتھی ایک کر کے قربان ہو گئے، جامع شہادت نوش کر گئے، اور باری آ گئی ہے اہل بیت رسول دی، خاندان رسول دی باری آ گئی ہے۔ مولا علی دے بیٹے ابو بکر بن علی اے بھی قربان ہو گئے، دوسرے بیٹے عمر بن علی اے بھی قربان ہو گئے، تیسرے بیٹے عثمان بن علی اے بھی قربان ہو گئے، چوتھے بیٹے عبداللہ بن علی اے بھی قربان ہو گئے، پنجویں بیٹے جعفر بن علی اے بھی جامع شہادت نوش کر گئے، چھواں پتر مولا علی دا حضرت عباس بن علی جنہوں علمدار کیا جاندہ ہے اے بھی جامع شہادت نوش کر گئے۔ امام نے لاشیں چکے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھے، بالآخر ایک کر کے شہزادے امام دے کو اجازت لینے، حضرت اکبر جامع شہادت نوش کر گئے، حضرت قاسم جوانی لٹا گئے، شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر مصر بند کرو، شہزادہ علی اکبر جامع شہادت نوش کر گئے، شہادت نہ جام پی گئے، جامع شہادت نوش کر گئے، اور وقت بھی آئے آمد محمد بھی جامع شہادت نوش کر گئے۔ سیدہ زینب حضرت شہزادہ علی اصغر کو اٹھا کے امام دے خیمے دے اندر لے کے آ گئیاں، فرمانیاں نے ویرا دیکھو پیاس نل زبان باہر آ گئی ہے، لے جاؤ شاید کسی اولاد آلے منترس آ جائے، تھوڑا جیا پانی اصغر کو مل جائے، زندگی بن جائے گی۔ فرمایا تیرا خیال ہے انہاں منترس آئے گا، اگر ترس آنا ہوگا اکبر دی جوانی تے آ جاؤں گا، قاسم دی جوانی تے آ جاؤں گا، عباس تے بازو قلم نہ کر دے، انہاں دے دل و دماغ تے دنیا دی دولت چھا گئی ہے، اے نہیں حیا کرن گے اہل بیت رسول اللہ، اے نہیں شرم کرن گے، چلو اتمام حجت واسطے لے جاؤ۔ امام نے چکی ہے، امام خیمیاں جو باہر نکل گئے، انج لگتا ہے حسین قرآن اٹھا کے لے کے آ رہے، ایک یزیدی کہنے لگے حسین بیعت کرنے نہیں آ گئے، فرمایا او ظالموں اجے بھی بیعت دا مطالبہ ہے، اے میرا بچہ معصوم علی اصغر
اس دا کی قصور ہے؟ اگر چند قطرے پانی دے مل جان زندگی بچ جائے گی۔ ابن سعد کہنا ہے اے بھی بچ کے نہ جانے پائے، حرمت بےمان نے نشانہ بن کے تیر ماریا۔ اولاداں والیو اسی اپنی اولاداں نال پیار کرنے ہاں، ٹیکا لگے بچے نو والدین اتنی بھی تکلیف برداشت نہیں کر سکتے، رخ موڑ لیندے، اکھاں بند کر لیندے، چہرے دا رخ موڑ لیندے۔ امام دی گود دے اندر 6 مہینے دا لال شہزادہ علی اصغر دا لاشا جدوں تڑپے امام نے گھٹ کے سینے نال لایا، آخر وار حسین علی اصغر نو گھٹ کلیجے لایا۔ صدقے لال میرے اج جگ تو تر چلے ہوئے تیرے آیا، لائق نہیں سی اصغر تیرے بے دلاں دا پانی، دادی کول نہ جا کے دسی اصغر غال وفایا۔ امام نے تیر کھچی ہے، خون دا فوارا نکلے ہے، پھٹ گئے جگر پہاڑاں دے، کھپ گیا عرش خدا دا۔ علی اصغر دے نازک خلقوں جد نکلیا خون فوارا، انا للہ و انا الیہ راجعون۔ اور امام نے اپنی تیاری کر لی ہے، سارے خیمیاں دے اندر آخری سلام شروع ہو گئے۔ حضرت زین العابدین نے فرمایا بیٹا آنے والی نسلاں تک میرا پیغام پہنچا دے۔ سلام پیش کیتا ہے، فرمایا روضہ رسول دے اوپر جا کے میرا سلام حضور دی بارگاہ دے اندر پیش کر دیں۔ اے بیٹا پردے دار بی بیاں انہاں نوں باحفاظت مدینہ شریف لے جائیں۔ سارے خیمیاں دے اندر امام سلام کر دے آندے، آخری سلام امام نے سیدہ زینب بنت بطول اپنی امشیر دے باخیمے دے اندر کیتا ہے۔ فرمایا لے علی زینب کر لے پیار، کر لے زیارت، تیرا ویر چند گھڑیاں دا مہمان ہے۔ فرمایا بھائی جان تہاڈا امتحان تا مکن لگی ہے، میرا شروع ہو جائے گا، میرے لیے صبر دی دعا کر دیو۔ فرمایا زینب جدو صبر نہ پیمانہ لبریز ہو جائے، تیری زبان دے اوپر قرآن دی آیت جاری ہو جائے، وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ کہندیاں نے ویرا دل کردہ تین جان نہ دیواں، سلطان صاحب فرماندے نے انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنا تو بھارے داڑی مار اڑانا بابو اسی آپ ہی اٹھیں آرے۔ سیدہ زینب نے ایک صندوق کھولے انہیں جو دستار کٹی ہے، ایک کیڑی دستار ہے جڑی معراج تے نبی پاک پہن کے گئے سن۔ امام دا متھا چومیا جدوں دستار سر دے اوپر رکھی، کی منظر ہے تاجدار گولا کہندے آسمان دیاں اڑا پیرو پیاں، سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار، سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار، صدقے ہونے کو مدینے سے چلی بادے بغار، مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار، بن سور کر جو ہوا دل حیدر پہ سوار، شور اٹھا کہ گلے باغے بطول آتا ہے، مرحبا مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔ امام سواری دے اوپر سوار ہوئے، سواری دوڑا کے دشمن دے سامنے گئے، طویل خطبہ ارشاد فرمائے، ظالمان دے ذرہ برابر اثر آیا امام دی تقریر لو۔ ابن سلام مقابلے دے اندر آئے، وار کر دے، امام نے وار رو کیا، ایسی تلوار برسی ٹکڑے ٹکڑے کر دیتے بھائی مان دے۔ تھوڑے جے وقت اندر امام نے یزیدیاں دیاں صحابہ دا رخ چینج کر دیا۔
دیتا ہے تھوڑے جے وقت اندر امام نے یزیدیاں دیاں گردناں فضا دے اندر بلند کیتیاں کہن لگے چال تے مجبور ہو کے بدلن تے کہن لگے حسین تے دھوکے دا وار کرو ایک بند وقت نے دھوکے دے نال سینہ پاک دے اندر نیزہ ماریا امام دا پاک سینہ زخمی ہو گیا جس سینے نو نبی پاک اپنے سینے دے نال ملایا کر دے جن او پاک سینہ مبارک زخمی ہویا امام نہ ڈال ہو گئے تلواراں دے پیدر پہ دربار چلے تھوڑے جے وقت اندر جسم پاک دے 72 گہرے زخم آئے امام سواری تو زمین دے گردے بے دل ہو انج نگاہ حسین یادو جویں ڈگ پیا پر قرآنو بے ادبی دی حد ہو گئی ایک کو کٹھی آسمانو اج جنازہ مہر وفادہ اٹھ چلیا اس جانو امام زمین تے آئے خون پیا چل رہا وجود جو شمن قریب آیا اور میں دنیا دے کتے ٹھہر جا جان دیوار بھی توڑ نبھا لین دے امام نے میدان کربلا دے اندر نماز نیتی ہے سار سجدے دے اندر کے آئے شمر لئین گلا پیا کر دے ویکھو سخی حسین نے وچ کربل کڈے صبر دے نال نماز نیتی ویکھو سخی حسین نے وچ کربل کڈے صبر دے نال نماز نیتی تے حلق تے سر ہے وچ سجدے ذرا افلا زہرا دلال کیتی قلم رون لگی جب لکھن لگی جو آلے رسول دلال بیتی اے امیر اسلام دی لاج کارن نہیں فاسقو فاجر دی بیعت کی دی امام دا گلا پاک کٹیا گیا سر حسین نیزے دی نوک دے اوپر چڑھا دیتا گیا فتح دے نگارے بج گئے امام قرآن نیزے دی نوک دے پیا پڑھ دائے سیکھائیں اتے مکھن پکونا اتنا بڑائی آنکھا کمیں بچڑے دے کے یار منوانا اتنا سخی حسین دا کمیں لوگ زمین خرید کریں دے لکھاں زر بر کے پر حسین نے امت خریدی واہ حسین دل ویا کو واہ حسین واہ حسین اونچی آواز نہ کرو واہ حسین واہ حسین پر حسین نے امت خریدی سار نیزے دنوں کے چڑھ کے امام نے سار سجدے دے اندر کٹایا امام دی قربانی عمل کا سبق دین دی ہے عمل کا پیغام دین دی ہے حالت سجدہ کی امام سار پہ کٹھاتا ہے میدان کربلا عملی تفسیر پڑھ گیا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی کا تحقیق وہ لوگ کامیاب نے جنہاں تزکیہ نفس کیتا اپنے اندر دی اصلاح کی جنہاں دیاں زباناں تے اللہ دا ذکر بھی جاری ہویا اور ساروی اللہ کے جھک گئے ساروی جھکے آیا تے زبان تے تسبیحاں بھی جاری نے امام تو پڑھ کے تزکیہ نفس کون کر سکتا ہے زبان تے تسبیحاں جاری نے جام شہادت نوش کر گیا کیسا مرتبہ کتنا مقام پایا امام حالت سجدہ شہید ہوئے مولا علی تے ضرب لگی فجر دیاں سنتاں پڑھ دے مولا علی تو پہلے خلیفہ نے حضرت عثمان تیسرے خلیفہ مولا علی چوتھے انہاں تو پہلے حضرت عثمان سن انہاں تے حملہ آیا سامنے قرآن کھولے آیا قرآن دی تلاوت کر رہے سورہ بقرہ دی تلاوت جاری جدو آکے بد بختہ تلوار چلائی حضرت عمر دوسرا خلیفہ ہے انہاں تے حملہ ہوئے فجر دی نماز دی امامت کروا دے پہ پہلی رکعت ہے زبان تے سورہ فاتحہ جاری ہے ابو لولو فیروز مجوسی نے پیٹ جدو خنجر مارے 6-7 بار پیٹ کر دیتے آپ زخمی ہو کے زمین تے گرے فرمایا میرے تے حملہ کرنے والا کون ہے
انہاں کہا جی مجوسی ہے نگاہ آسمان رل چکی ہے میں مولا تیرا شکر ہے کسی مسلمان نے نہیں حملہ کیا حالت نماز انہاں تے بھی حملہ ہو اتنا انہاں ہستیاں نو نماز نال پیار ہے کتنا قرآن نال محبت ہے انہاں ہستیاں نو کوئی قرآن پڑھ دیا شہید ہوئے کوئی نماز پڑھ دیا حملے اور ادھر امام سر سجدے چ رکھیا ہے تے حالت سجدہ چ گلا کٹیا گیا یہ انہاں نو عبادت نال اتنا پیار سی اتنی اہمیت سی ان ہستیاں دے سامنے نماز دی اللہ تعالی صحیح معنی سامنے نماز پڑھن دی توفیق عطا فرمائے ان ہستیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے اے ممتاز صاحب و تمام مسجد انتظامیہ اہل علاقہ اللہ سب کا ذکر حسین سننا اپنی بارگاہ قبول فرمائے وما آمین